جاؤ دوسری لاجو کویت میں حاضر ہوں. ایک کوئی وجہ ہے جس کی وجہ تو خنزیر حرام ہے، بے حیائی کیوں بارد ہے. ہون پتہ لگی رسول کیوں فرمائے جس میں حیا نہیں اس کا دین نہیں. دین حیا ہے. جیڑی چیز بے حیائی تیو بارے وہ حرام ہے. چلو میں اس کو آسان کر. دو شیشے دے گلاس نے، دو شربت پہ ہے، کوانٹٹی جیسی ہے، رنگت ایک جیسی ہے. ایک ہی روح افزا ہے، ایک ہی شراب ہے. ایک شربت حلال کیوں، ایک حرام کیوں؟ رنگت دی وجہ تو بھئی صاحبان شعور نال خطاب ہے. کوانٹٹی دی وجہ تو، اثرات دی وجہ تو. روح افزا دا شربت تیرے واسطے فائدہ مند ہے، پی لے. شراب والا شربت تیرے واسطے نقصان دے. مالک کی نقصان ہے؟ فرمایا روح افزا پئیں گا تیرے ذہن کو سکون آئے گا، شراب پئیں گا تینوں سینس لیس کرے گا، تیرے شعور تے پردہ پا دے گا، تین انیا کر دے گا، تین پتہ نہیں لگن لگا سامنے ماں ہے، بہن ہے یا دھی ہے. میں آغا جی دی موجودی کی بلادی جملہ کھاں. شراب کیوں حرام ہے؟ مقدس رشتیاں دی پہچان مقاند ہے. ہون پتہ لگئی اسی یزید تے لعنت کیوں کیتی ہے. بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ. سارے بولو حیدری. جیڑا فنکشن شراب دا ہے وہی فنکشن یزید ہے. چیز حلال حرام اپنے فنکشن دی وجہ تو. انسان ہوتے اثر اچھا ہے چیز حلال ہے، انسان ہوتے اثر برا ہے چیز حرام ہے. کیوں میں اتنی محنت کر رہا؟ میں جناب نو دلائل نہ لکھ بنیاد دیتی ہے دین اسلام حلال حلال کیوں ہے، حرام حرام کیوں. اثرات دی وجہ تو چیزیں حلال نے، اثرات دی وجہ چیزیں حرام نے. انسانیت اثر اچھا ہے چیز حلال ہے، انسانیت اثر برا ہے چیز حرام ہے. 1400 سال میری قوم تے سب تو زیادہ اعتراض ماتم دا. ماتم نہیں ٹھیک جی، ماتم نہیں کرنا چاہیے جی. ماتم حرام ہے. کس آکھیا؟ مولوی صاحب آکھیا. کیوں ماتم حرام ہے؟ جی زندہ نے ماتم کرنا چاہیے. یہ زندہ روندے پٹ دیں. میں جناب دے شعور تک سوال کرنا چاہنا، کتنے شیعہ و کتنے سنی نہیں میری غرض. سب تو بڑا میں نے اعتماد ہے کہ میرے مصطفیٰ دی امت بیٹھی ہے. جج بن کے میں فیصلہ کر دے اگر زندہ نو رونا پٹنا حرام ہے تو یہ جڑا یعقوب نبی علیہ السلام 40 سال روئے نے، یہ زندہ یوسف نو روئے نے یا مردہ یوسف؟ جی او کربلا دے شہید زندہ تسی تے چھریاں مار کے خون کٹ دے بلڈ ضائع کر دے. یہ کتنے لکھے ہے؟ جے زندہ دی یاد اچ خون بہانا بدت ہے، فتوے لے کے ساڑھے تے چڑھن آ لیا. یہ جڑا خواجہ ویس کرنی وٹا مار کے 32 دن تروڑے آن، یہ زندہ نبی دی یاد ہے یا آیا یا مردہ نبی دی یاد ہے؟ حرام ہے، حرام ہے، حرام. تیرے حرام حلال آکھن نال چیز حلال حرام نہیں. مصطفیٰ دے قانون دا نا دی. میں لاجک پیش کیتی جناب دے ذہن وچ. حلال حلال اس واسطے انسانیت واسطے مفید ہے، حرام حرام اس واسطے انسانیت واسطے نقصان دے. ماتم حرام ہے. اے ہے ماتم. یا حسین ایتھوں ہاتھ چاہیا ہے، ایتھے مارے ہے. کیڑی شے وچ حرام ہے؟ چلو میں جملہ بدلا ایک لطیف جا اشارہ کرنا پھر میں جناب دے چہرے ویکھاں کون کتنے پہنچے. ہاتھ میرا ہے، سینہ میرا ہے، سٹ ایتھے درد اوتھے کیوں ہے؟ آئے میں صدقے بولو حیدری زندہ مردہ مردہ. اللہ صلی اللہ محمد وآل محمد وعجل فرجہ. شیعہ دی عبادت ماتم ہے، سنیہ دی عبادت تراویح. میرا خیال ہے گزارا ہو سکتا ہے اگر شدت پسندانہ رویے معاشرے چو گھٹائے جان، برداشت پیدا کی. اس کا طریقہ ہے کہ ماتم والا تراویح والے دی ٹینشن نہ لے.
तरावी वाला मत। अपने आप को बिलीव कराओ, समझाओ मैं तरावी पढ़ना, मेरे को तरावी का सवाल है, मातम का नहीं। मातम वाला अपने आप को यकीन दवाए कि मेरे को मातम का पूछा जाना है, तरावी का नहीं पूछा। तरावी वाले की कबर वखरी है, मातम वाले की वखरी। जिले असी किसी की जिम्मेदारी अपने गल पाने तो फिर टेंशन। वैसे 1400 साल गुजर गए सन कट्ठिया रहंदे। अज तक कोई हिस्ट्री साबित करो कि शिया SHO ने जाके दसिया वे जी पिछली साल इन्हें 11 पढ़िया ने, इस बारी 20 शुरू की यार। 40 पढ़ो, थोड़ी इबादत अल्लाह तो नसीब। बल्कि मैं तो इत्थों तक आफर दे सकना कि हर इलाके च असी शिया रमज़ान वेले होंगे। तुसी जरा बिजी होंदे हो, तरावी पढ़नी होंदी, असी अपने नौजवान हुसैनी फोर्स के बच्चे दे देने। तुसी अंदर आराम नाल तरावी पढ़ो, असी बाहर तुहाडी हिफाजत करना। जी हाँ, मैं इत्थों तक मैं दे सकना जनाब नूं। आगा जी दे सकते हैं तुहानू ऐसे बच्चे कि अले सुनो भाई तरावी पढ़ रहे हैं, खतरा है, असी बाहर खड़े हो जाना, असी तो पढ़नी है नहीं। इतना हौसला तुसी भी पैदा कर लो। चलो ना सन सपोर्टी दो, सन रोको तो नहीं ना। नाले आदम जी इमाम हुसैन दी नान बददुआ है, इन्हां पिटदियां रहना, ये आए पिटदे नहीं जांदे। वैसे आपस में बैठे हाँ, पंचायत के लोग बैठे हो, शरीकां दी सज़ा वधाई दी है, रूट घटाई दा नहीं। बल्कि आखो ऐसा चलो जी अगले चौक तक यार, अगले चौक तक करवाओ जिन्होंने मातम। उत्तों आदि उन्होंने बददुआ है, नाल सन रोकते भी हो। एक दूजे के अंदर अदमे बर्दाश्त की वजह है, बर्दाश्त करना सीखो। पैगंबर अकरम मस्जिद पाक च बैठे ने, नबी गैर मुस्लिम आ गए ने, यहूदी कुछ बहस कर नबी नाल, खुल के अजीम दे मालिक मुस्तफा वेलकम किया, आओ बैठो भाई, आओ आओ, कोई गल करनी करो। खंदा पेशानी नाल पैगंबर उन्होंने वेलकम किया। विचू साहबा कराम सोड़े पे या रसूल अल्लाह, फूल खराब करते हैं पे, नमाजा पढ़निया ने। फरमाया हाथ हौला रखो, किसी नेड़े लगन देना जे तेन तोड़नी। जिस नबी दे दीन वास्ते इतना प्यार इंसानियत दा, असी क्यों दूर हो रहे हैं? बर्दाश्त पैदा करो। हाँ, मेरा मकसद ये नहीं कि तू मातमी होवे, मातम हो इबादत है, आख्या होएगा नहीं, रोकिया रुकेगा नहीं। मातम हराम है, छुड़ा लो साढ़े को। मैं तेन शिया दी वीक पॉइंट दसा, कमजोरी दसा। शिया दलील पिछे मरद है। हाय हाय रोंगटे खड़े हो रहे हैं बाजी मेरे, मैं जुमला आखा, ये मेरी नहीं कोई मालक दी अता है। वाहिद फिक़ह जाफरी है जेड़ा दलील दा मजहब है, कियास दा नहीं। आया मेरे इमाम दी फिक़ह च कियास नहीं, दलील है। साढ़े को मनवाना ही दलील नाल, किसी ने छुड़ाना ही दलील नाल छुड़ा। शिया दलील लेंदा। इमाम हुसैन अलैहिस्सलाम आमदे ही उत्थे नहीं जिथे शऊर आ गए। सेंसलेस लोगों के ज़हन हुसैन नहीं आमदा। इंसान को बेदार तो हो लेना, बेदारी का ना हुसैन, शऊर और आगही का ना हुसैन। अगर मातम गलत है साढ़े को छुड़ा लो प्लीज़। उसका तरीका है कि सानी दे साइड इफेक्ट दसो। मेरी कौम के बच्चों को बिठा के उन्होंने आखो ए नुकसान है, मातम छोड़ दो, असी छोड़ दें। खनजीर क्यों हराम है? बेहयाई तो बारदा है। शराब क्यों हराम है? सेंसलेस करता है। भाई मातम हराम है, ये साइड इफेक्ट दस। मेरी कौम को नुकसान दस, ए नुकसान है, ए नुकसान है। फॉर एग्जाम्पल काले गुजरा सी मातम नहीं गली, क्यों नहीं करन देना जी? एडियां महंगियां गलियां बनवाइया ने, पूरे महल्ले कट्ठियां करके तो कंक्रीट वाली गली बनवाई, इन्हों के पिटन नाल गलियां बह गई। समझ आ रही? ठीक नहीं करना चाहिए। 3 मंजिला कोठी सारी जिंदगी कमाई करके असी खर्चा करके बनवाईए, ये पिटदे लंघे ने, साडा लेंटर टुट गया। समझ आ रही है भाई? उन्होंने मकान साढ़े मातम की वजह तो गिरा, छोड़ देना। इन्ना पिटा कुटी लाई है, सारे जहान बारिश होंदी है, साढ़े काले गुजरा बारिश मुक्की इन्होंने मातम की वजह, असी छोड़ देने। साइड इफेक्ट आए हाय
نہیں دسے گا سائیڈ ایفیکٹ پھر میں ماتم دے فائدے دساں گا. تو نقصان نہیں دسے گا یا پھر اسے مظلوم دے ذاکر آنا یہ تو ساری ڈیوٹی ہے. پھر میں فائدے دساں. چیز دین وچ حلال کیوں ہے؟ انسان واسطے فائدہ مند ہے. چیز دین وچ حرام کیوں ہے؟ انسان واسطے نقصان دے. ماتم چھڑانے تے نقصان دس نہیں تے آؤ پھر میں فائدے دساں. فائدہ کی ہے؟ کرونا دا کدھر علاج نہیں. کرونا دنیا نو بلا کر کے رکھ دیتا ہے. 100 سالہ ہسٹری چتنا فائنانشلی نقصان نہیں جتنا 69 سالہ ہو گیا. بے بس ہوگی انسانیت. WHO نام نہاد ترقی دے پول کھل گئے. اجے تک کوئی دوائی نہیں. تسی فائزر لوا کے بیٹھے ہو لیکن یہ بھی پروٹیکشن ہے میڈیسن نہیں. یہ کی ہے؟ میں لوا لی ویکسین ہون من کیوں کرونا ہونا اے تیرا امیون سسٹم ہے. ہائے ہائے تینوں اندروں مضبوط کر دیں. تو لوا لی ہون نہیں ہوئے گا حالانکہ ہوندہ ہے. اگر یہ دوائی ہے تو پھر ویکسین دے بعد کرونا نہ ہوئے پھر بھی ہو رہا ہے. یہ مطلب علاج نہیں حفاظت. تیرے اندروں تسلی ہوگی ہون میں پھر سائنو فارم لوا لی ہے نا ہون کتنے ہونا ہے. وہ جلے تو اندروں تگڑے ہو جانا پھر کچھ نہیں ہوتا. دنیا جناب کھپ گئی ہے کہ کریے. یہودی ڈاکٹر ہے اس سے جی میرے کو فزیکلی ورزش ہے او کرو کرونا ہویا بھی ٹھیک ہو جائے گا. زیادہ ایفیکٹ کرتا ہے لنگز نے پھیپھڑیاں چست اس روپے بریک رکھو کریے کی اس کے دوائی شوئی کو نہیں جے یہ سہارا ہی ہے. صبح و شام گھر دفتر بار ڈیرے تے گڈی چ بیٹھ کے 5-7 منٹ ورزش کرو ہویا بھی ٹھیک ہو جائے گا. کرنا کی ہے؟ جھوٹ بولا میں نے ممبر تو اتار دی. وہ یہودی پیادہ ہے. میں صدقے جنہ ویڈیو ویکھی ہے بھائی رکھ مولوی سر تے قرآن اسی انہوں جا کے دسیا ہے کرونا دا علاج ہے. دسی الفضل و ما شہدت بہ العدا. فضیلت ہوئی جی دی گواہی غیران دے گھروں آوے. وہ نہ 11ویں آلے نہ 12ویں آلے نہ سنی ہے نہ شیعہ ہے نہ تراوی آلے نہ ماتم آلے نہ ٹوپی آلے نہ سلوار چھوٹی آلے. وہ تو ڈاکٹر ہے. ڈاکٹر میڈیکل از میڈیکل. یہ مطلب ہے 1400 سال بعد اس یہودی دی ویڈیو نے دنیا نو دس ہے جس دا علاج کائنات ہی نہیں او دا علاج ماتم ہے. چھڑانا ہی تے نقصان دسنے نہیں تے میری قوم ماتم کرے گی میں فائدے دس رہے ہیں. ماتم میرے حسین بادشاہ اللہ ایسے واسطے حضرت جوش فرمائی انسان کو بیدار تو ہو لینے ہر قوم ہمارے ہیں حسین. آؤ میرے وقت طبیب بشریت دا نام حسین ہے. معالج انسانیت دا نام شبیر ہے. قسم خدا پاک دی دنیا نہیں سمجھی شبیر نے. میرا حسین بادشاہ کتنا کمال ہے. آیا ہی معالج انسانیت بن کے. میں کی پڑھا میرے حسین دے اس دنیا تے آئے نے تے پہلے پیشنٹ دا نام فطرت سے آخری پیشنٹ دا نام ہو رہے آئے. اینی اگے پیچھے ٹکرا ماردہ پھرنا ہے حسین دے گھارا جیدہ کدھر علاج نہیں ہوتا علاج ماتم حسین. اگر دنیا اس خاندانوں سمجھ دی علی دیاں دھیاں بازار ہیں دکھ اس گل ہے کلمہ پڑھنا لیں اس گھر مار دیتا ہے. کچھ حاجیوں نے مل کے کعبہ گرا دیا. قرآن دیاں کاریاں مارے نبی دیاں دھیاں نو. کعبے دیاں حاجیاں مارے رسول دیاں دھیاں نو. ناراض نہ ہوئی جمعے دیاں نمازیاں مارے اس گھر. پکا نمازی ہے ملاؤن شمر ایڈا پکا نمازی حسین پیدا دھینو جھولی چوٹھا سی لیٹ پہ انہیں مظلوم فرمایا کیا کرنا ہے اسے کہ تین قتل کر کے جمعہ پڑھنا ہے. 16 دفعہ دا حاجی ہے بے غیرت 16 مرتبہ حج کر چکا ہے. قاتل تیرے نبی دے پتر دا نمازہ میں کھا کے بلیک میل کریں گا نبی نو. مسلمانہ مارے ہیں کتنا مارے نے
53 محملہ چو 3 رہ گئے، 120 مستوراں چو 12 رہ گئے، 84 بچیاں چو 9 یتیم رہ گئے۔ سال دے بعد رہائی ہوئی، عالیہ پہ پوچھ دیئے، علی زین العابدین پوچھ دیں اماں ہن کتھے جانا ہے؟ فرمایا سب تو پہلے کربلا، ایک تے میں تیرے پیو مظلوم دا چیلم کراں، دوسرا میں اکھا نال ویکھاں قبراں بنیاں نے یا نہیں بنیاں، 11 محرم میں تیرے پیو دی لاش دھوپاں تے چھوڑ آئی ہے، جب تک میں جا کے ویکھاں نہیں میں تسلی نہیں۔ یہ پھر 3 محمل کربلا دی سرحد تے پہنچے، پہلا مجاور متولی، حدیث کی سادہ راوی جابر بن عبداللہ انصاری، مسافر رک، سید الساجدین رک گئے، سلام فرمائے میرا بھی سلام، کون ہو؟ سجادہ دن مسافرہ، کتوں آ رہے ہو؟ شام چو، محمل؟ فرمائے میرے نہیں، انہاں وچ کون ہے؟ سجادہ دن پردے دار ہوں، تریجہ ہو جا سوال کی تے توڑی ہائے نکل جائے گی، جابر وے کیا دینے تیرے پردے دار ٹور نہیں سکتے؟ آفرین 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 بھائی، رات رو کیا دینے اگے نہ ٹور سکتے، ہن ٹور سکتے، کیوں پوچھا یہ ادھا مجال نہیں، اوقات نہیں، میں نوکر ہوں، میں غلام، میں متولی ہوں، میرے بادشاہ دا حکم ہے، کوئی سوار ہو کے تو نہیں گزر سکتا، اگر لے سکتے ہیں تو لے کیا ماں، سجادہ دن تے جے نہ لے سکم، مطلب پھر 9 میل والا ہے۔ اللہ اکبر، جڑا جمعہ شیعہ ماں دی جھولی چ ماتمی ہے، جدنا کہنا 9 میل والا ہے، پہلے ماں ملو چ رو کیا دی، واہ لکھن والا میری اپنی قسمت ہے میرا اللہ، شام وچ 9 میل، بھراواں دے شہراں وچ بھی 9 میل۔ سجاد ادھے کل پوچھ یہ کس دا حکم ہے؟ آدھا جی میری 1,00,000 کروڑ مجال، یہ جاگیر شہزادہ پاک دی، مالک میرے وڈے بادشاہ نے، حکم جلالیاں لے دے، کسی معاف نہیں کر دے ہو، سخت آرڈر ہے، ٹور سکتے ہو تے ٹرو، نہیں تے نہیں تسی سوار گزر سکتے۔ پر میں پوچھو کون ہے دا بادشاہ؟ بسم اللہ الرحمن الرحیم، حضرت ابوالفضل العباس علیہ السلام، جڑی مدت باغی دی بہن سن تھک پئی آئی، ایڈا سونا نہ سن کیا دیئے شکر ہے میرا اللہ پاک ہو گئے، شام فتح ہو گئی ہے، کی ہویا میں اجڑ گئی ہاں، بھیراواں دے حکم تے چل رہے ہیں، ایک باری پھر دس دی ہاشمیہ دے چند دا حکم ہے، جلالیہ لے غازی دا حکم ہے، دعائے سیدہ دا حکم ہے، دس دے آئے نے جابر، سن دے آئے نے سجاد، 8 واری دس چکے نے تے پچھلے محمل چوں ایک بچی جھن پئی، سید الساجدین، میں نہ آخنا ہی میں لہاندہ کیوں لتھیاں ہو، نکے نکے ہاتھ بند کیا، نہیں سجاد کوئی گل نہیں، اگلے محمل تے امیر پیو دی دھیئے، اسی توڑے نوکر غازی دیا دیا، وہ نہ لوے وہ شہزادی ہے، ساڑھے تک مامیاں دی جاگیر ہے۔ فرمیندے نے عبد خدا تو اپنے بادشاہ کو جا سکنا ہے؟ جی جی، فرمایا انہوں نے جا کے آکھی قافلہ ہے، انہوں نے پردے دار نہیں ٹر سکتی، اگر تیرا بادشاہ تھوڑی گنجائش دے دے، اسی جھوٹ نہیں بول دے، وہ زیادہ زخمی نے، میں تے ٹر لانگا، پردے دار نہیں ٹر سکتے۔ آدھا جی میں ضرور جاننا، تُسے 1 منٹ انتظار کرو، ٹر کے پھر جابر واپس آئے، جی وہ پوچھن کون نے تے نا کی دساں، پر میں دسی کوئی شام چو المسح، وہ آدھی میں نہیں ٹر سکتی، جتنا تیز صحابی بڑھڑا ٹر سکتا ہی ٹر پیا، اجے 5 قدم سرکار وفا دی قبر تو دور ہے، غازی دی قبر نو زلزلہ ہے، موجز ماں پیو دا پتر جلالیاں لگا غازی کہ بنیا قبر اچ، فرمایا او کیتے جڑا نہیں کرنا،
کس نو روک آئے جی شام چمل مسائب ہے، فرمایا مدینے علی وہ زینب ہے، جتنا تیز جا سکنے جا، اناک بازو کوئی نہیں تے نوکر اٹھ کے آ جانا، آنکھی کنیز دا پتر پیادا ہے، میرا اعزاز ہے یہ، میری قبر نو زانو سمجھو، اتھے آ کے محمل بٹھاؤ، میری عزت ود جائے گی۔ جابر آتا میں تیز ٹریا، میرے پہنچن تو پہلے نہ لہنا لی لہ چکی ہے، تے رو رو کے پیا دی الحمدللہ میرے بھیراوان دے شہر آباد، ساریاں ٹرو میرے غازی دا حکم آ گیا، ساریاں زبر کرو میرے ویران دے حکم آ گئے، او میں صدقے ہو پاؤں 1400 سال پہلے کلی ٹری آئی، آج کروڑا شرفا دیاں بہناں بچے لے کے پیدل مشی کر رہے، لبیک یا حسین، ٹردی سدھی ابو الفضل العباس دی قبر تے آئے، ہو جی میں تھکے نو منزل مل جائے، باندی بھیرا دی قبر نال بے کیا دی عباس شام دی قیدرن دا سلام، عباس پتران ہوئی دا سلام ہوئی، عباس میں تیرے آسرے تے ماں دا گھر چھوڑیا، عباس تو میرے واسطے بڑے انتظام کیتے، درختان تو پکھی تو ڈالنا رہا، عباس تیرے بعد بدماشان دے جا کے لے گئے، انہاں میرے گلاں چ رسیاں پا لیاں، عباس میں چھتیاں شہراں چ پھر آیا نے، میں راج کے ماں دی قبر نہیں ویکھی، میں بازاراں ٹرایا نے، عباس دربارے شام وچ میں نتھے کھلوایا نے جتھے غیر مسلم کھلوائے جانے، عباس میرے بابے میرا لہجہ کدی نہیں سنیا، میں شرابیاں نال بول دی رہی ہوں، عباس میں تو دین بچائی ہاں، آئیے اس واسطے ہاں، اٹھ میرا آسرا بان، میں نے حوصلہ دے، عباس تو میرا مان ہے، عباس تو میری طاقت ہے، میں مک گئی ہوں، کیا کرنا ہے؟ فرمایا میں حسین دی قبر تے جانا، میرے چ ہمت کوئی نہیں، جڑا بندہ حالے تک نہیں رونا شرازی ہے، جملہ میرا نہیں، کسے معصوم ہستی دوئے گا، ہر بندے دی ہائے نکل جائے گی، فرمایا عباس میرے جو حوصلہ نہیں، میں حسین دا کی میں سامنا کروں، تو ٹوریں گا نال میرا حوصلہ بڑھ جائے گا، کیا کرنا ہے؟ فرمایا تو میرا آسر ہے، تو میرا مان ہے، عباس دے کٹے بازوان دا سہارا لے کے اوکھی ٹردی حسین دی کچی قبر تے آ گئی، اماں دا جایا میرا سلام، قبر چوازی میں پاک ہو گیا، دکھ سارے غازی نو دسنی ہے، میرے نام تے صرف سلامہ کرنی ہے، میں تے صرف مشورے دے رکھے ہیں، اندر دیئے گلہ ساریاں غازی نال کرنی ہے، فرمایا نہیں حسین میں تیرے نال کرنا آئیا، میں عباس دی قبر تے تاں گئی ہاں، میرا حوصلہ کوئی نہیں رہا، عباس میں مک گئی ہاں، کیوں نہیں آئی؟ فرمایا میں غازی نو آکے میں طاقت دے، میں حوصلہ دے، کیوں گھبرا گئی ہیں؟ فرمایا کیویں دساں سکینہ مر گئی، حسین شامیاں اتنا مارے تیری دی زندہ ظالمہ اتنی عذیت دیتی ہے، ظالمہ اتنیاں جڑکاں دیتیاں نے، وہ نکل گئی ہے، ٹردی والی تو آکھیا ہی نہ میری بہت قیمتی چیز ہے، میں نہیں بچا سکی اس کو، 7 دن کربلا قیام میں ایک وین میں کراں، 7ویں دن اٹھن لگی کچی قبر، جو میں کاری قرآن نو چمدہ ہے نا،
بوسا دے کے دی حق تے بندا ہی میری لاش اٹھ دی، لیکن پھر میں زندہ اٹھ کھڑی ہوں۔ حسین میں اپنے واسطے زندہ نہیں، میں تواڈے واسطے زندہ ہوں۔ میرے کو امانت ہے جڑی ماں دی قبر تے میں وعدہ کر آئی ہوں، میرا کچھ بچے نہ بچے، میں تیرے پتراں دی نسل بچاؤں گا، میں اس سجاد نو بچا کے مدینے پہنچانا ہے۔ میں بڑا اوکھا بچایا، حسین مارن والے چوکھے آن، چھڑان والی میں کلی آن، تیری قسم ہے میں کھو کھو کے بچایا، میں کسی طریقے سے وہ زندہ مدینے پہنچانا ہے۔ الوداع اللہ دے حوالے، پھر کدی زندگی رہی، پھر تیرے شہر آواں گی۔ قبر رسول اللہ دے پتر دی حل گئی، فرمایا توحید تو لے کے میرے تک سارے ممنون آسی تیرا بہت شکریہ، تو ماں دے ویڑے راج کے نہیں ٹوری، ساڑھے مشن دی خاطر چھتیاں شہر میں ساڑھا سب کچھ بچا کے آئیں گی، قیامت تک میری نسل تیری مقروض ہے، تو موسن ہے توحید و رسالت ہے۔ اما دی جائی 7 دن تو قیام کیتا ہے، 7 دن تو وین کیتے نے، ایک وین دا میں بہت انتظار ہے، وہ تو کوئی نہیں کیتا، اٹھن تو پہلے وہ ایک وین کر دے، کھلوتی پھر بیٹھ گئی، قبر تے منہ رکھ کے دی یہ کیڑا وین رہ گیا، میں تے ایک دا کیتا ہے، میں تے 13 وین کیتا ہے، میں عباس دا کیتا ہے، میں اکبر دا کیتا ہے، میں قاسم نورنیاں، میں سیدزادیاں حسین، میں کریمہ ماں دی دیاں، میں توڑے سیداں تو پہلے امتیاں دے وین کیتے جو، میں جون نورنیاں، میں کیس نورنیاں، میں حبیب نورنیاں، دور بنائیا اور دی قبر، اٹھ میرے پیر ویخ میں نہیں ٹر سکتی، میں پیدل ہر دی قبر تے گئی ہاں، میں وال کھول کے ویر ہر کر کے رنیاں، کیڑا رہ گئی اماں دا جایا میں ہون کراں، شیعہ تیری ہائے نہ نکلی میرا کلیجہ زخمی ہو جائے گا، قبر چوازی سارے اندے کیتے نہیں، 9 میلہ تو باہر ایک بے وارث جوڑی دی لاش، جہاں اٹھن تو پہلے ایک وین پتران دا بھی کر لے، مرحبا مرحبا مرحبا، رو رو کے پیا دیئے حاجرہ نہیں، میں زینبہ صدقہ بنایا ہے، صدقیاں نو سید نہیں رون دے، جدوں رونا ہے تین رونا ہے، تیرے سونے اکبر نو رونا ہے، انہوں کیوں رونا ہے؟ پھر سیدزادی بھرادہ چیل منا کے اٹھی، 8 ربیع الاول آئی، شیعہ سنیاں مدینے دیاں گلیاں، اعلان پہ آندہ ہے مدینے آلے آؤں گھرائیں ٹور جاؤ، دروازے بند کر لو، زینب اجڑ کے آ گئی، بشیر آدھے میرا پہلا وین مقدہ گیا ہے، مدینے دیاں گلیاں چون نکے نکے بچے بھج دے آئیں، سارے پوچھ دے آئیں، پہلے داس آن تے محمد والا ہے، آفرین آفرین بھائی آفرین بھائی، ہانیاں نو ہانیاں نال پیار ہوندہ ہے، بشیر آدھے میں بچیاں دی گل دا جواب نہیں دیتا، نوجوان لڑکے میرے کل پوچھ دے آئیں، پہلے داس حسین دا یوسف والے ہے، آدم اعلان کیتے علا قد قتل الحسین بے کربلا، مدینے آلیوں تسی اجڑ گئے، مدینہ برباد ہو گیا، مہر نبوت سوار مارا گیا، شہادت حسین دی خبر اگ دی طرح مدینے پھیل گئی، اج 3 محمل ٹر دے نبی دی قبر تے آ کے رکے، جڑے ماما دیاں جولیاں تو شیعہ جمعیوں، جن بھرا 18 چڑھان آلے آن، اج لہان آلا کوئی نہ، نبی دی قبر نال ایک درخت ای درخت دا سہارا لے کے زخمی علی دیاں قبر تے رتھیاں، اگے اگے علی دی ولیہ دی نانے دی قبر تے حضرہ کیا دی، نانا دسن آئیاں دین بچ گئے، نانا پتر تیرے کربلا رہے شام میں کلی گئیاں، نانا من ارمانی سے گل دے دیاں نو پیوہ تے مانوں دینے تو کائنات دا بادشاہ ہے، تیری قسمیں میں تیرے امتیاں دے بویاں کے کھلو کے تیرے نام دے واسطے دے کے چادر منگی آئی، جتھے منگ دی آئی عیسائی دین دے آن، تیرے امتی پھر لٹ دے آن، نانا من تیرے امتیاں لٹے آئے، نانا من تیرے مسلمانہ مارے، 3-4 سال پہلے دی ویڈیو کلپ میں دیکھی، فیصل آباد شہر دی مجلس روز عاشور چوک دیئے یا کھلے میدان دیئے،
ذاکر کوئی پہ پڑھ دے 5-7 بندے این آئے مجمع چیر کے خطیب رگے کونو انہاں کے مسئلہ پوچھنا آیا کہ پوچھنا جی اجدہ محرمیں تسی شیعہ مسلموں عبادت پہ کر دے ہو مسئلہ پوچھنا ہے اجدہ دن کوئی غیر مسلم نیاز دے وے لین دے ہو یا کوئی نہ انہاں کیا دسو کونوں تے کے دینا چاہتے ہو دے میں پادریاں اے میری قوم عیسائی ہے اگر قبول کرو اسی عیسائیاں سے حسین دے نا تے چادران دی نیاز بنائے کیوں دین دے وادن گواہ بنانا یا دسے ہے اسی دینا لیا جوائی لٹنا آفرین آفرین نانا میں تیرے امتیاں لٹے ہیں نانا حصائی دین دے رہے تیری امت لٹ دی رہی ہے نانا دعوت ذوالشیر آئی تسی آکھے کون میری مدد کرے بھری پرے آئے چو میرے پیو آکھے یا نا ناصروں کا یا رسول اللہ میرے پیو ہمیں بھری آئی نانا 3.5 سال دعوت ذوالشیرہ تو فتح مکہ تک میرے پیو مدد کی تھی بدرچ میرا پیو لڑے ہے احدچ میرا پیو لڑے ہے خیبر خندقچ میرا پیو لڑے ہے ہنود یہود نال میرا بابا علی لڑے ہے اے نانا 3.5 سال پیو میرے دی تلوار چلی ہے دین تیرا بچدا رہے توحید دی بچ دی رہی ہے دشمنی میرے پیو دی ودی رہی ہے نانا قبر چ باہرا میں قسم چاہے نہیں ہاں 3.5 سالان دے بدلے زینب چھتیاں شہرہ چ دیکھ اتنا امتیاں تیرے پترانو نہیں مارے آج اتنا آفرین بھائی جتنا تیریاں دیاں نو مارے آنے نانا میں اتنا مارے آنے میرے سکے ویر حنفیہ نہیں پہچانے آ میرا مسلمان بھائی ہسنا ہی تے سنوی ہسا رونا ہی تے ساڑے نہ رل کے رو نقصان نہ تیرے نہ میرے نقصان تے نبی دے کمبے دوئے نانا میں تیرے پتر دی نشانی لے آئی ہوں کیڑی نشانی جیڑی کمیز آخری ویلے شبیر بہن کو منگ کے پائی جائے جمال ملوں لٹ لی جدنال 72 دا خون لگا ہویا شام جو لٹ ملی آلیہ کمیز علیحدہ کر لئی سردیاں تقریباً شروع ہو چکیاں ساڑیاں ماما بہنا دیاں سردیاں لے کپڑے کٹن گیاں بھیراواں دے بابا دے چاچیاں دے اللہ نہ کرے بہن پرانے لباس لبدے موئے بھیرا دا لباس اس بہن دی کیڑی حالت ہوندی ہے پتہ نہیں کتنا پیار آئی کمیز نانے دی قبر تے رکھی ہے کمیز رکھن دی ڈھیل آئی قبر نبی دی ہلن لگ پئی ہے قبر تے ہاتھ رکھ کے آدھی ہے چولا ویکھ کے بچڑے دا تے تیری قبر حلاوے کھا گئی چولے پاک دی سرخی نانا میرے جگر تے خنجار رونیے رو کیا دیئے نانا تو پیو لگ رہے میں بہنا تو کمیز ویکھیے تیری قسم ہے کل 70 قدم دی آئیو بیٹھے آئی ہر ضرب میں کو تڑپا گئی میرا حوصلہ وے اللہ اکبر کمیز چالے یا لیا فرمائے نانا جو تو ان تکلیف ہے میں کمیز چالے نہیں الوداع نانا کوئی اور شام ہوئے میں پھر بھی حاضر نانا جب تک میں زندہ میں توڑے دین دی خاطر حاضر الوداع نانا انہیں ایک سلام میں اپنی اممہ دا کرنا امیر دیئے یا دی غریب دیئے سنی دیئے یا شیعہ دیئے میری دعائے میرا اللہ جنہوں دیاں دیتیاں نہیں نصیب چنگے کرے اللہ نہ کرے کسی دی دی اوکھی ہوئے اوکھیاں دیاں پہ کے گھراون بھیرا پہ پچھن وس لگ دیں اپنا دکھ بھیرا نو نہیں دستی پیو پہ پچھن دنیا دار بیٹھے ہو وس لگ دیں دھی پیو نو دکھ نہیں دستی ابا جی میں ٹھیک ہاں اینجے نہ پریشان ہوئے کرو دل ہوندے میرا بڑھڑا پیو ہے میری وجہ تو پریشان نہ ہوئے دیو گواہی سنیاں شیعوں تے جدن اوکھی دی تنہائی چ ماما نو مل دی ہے ماں دے گاللہ کیا دی اماں میں اوکھیاں اماں میں ماریا نہیں اماں میرا گزارا کوئی نہیں ہے میں نے ممبر دی قسم ہے اجڑ کے زینب سال بعد مدینے آئی ہے حنفیہ پچھدہ ریا دی ویر میں ٹھیکا نانے دی قبر تے آیا دی نانا کوئی اور شام ہوئے تے میں حاضر اتھو جدن آلیہ ماں دی قبر الٹوری ہے جعفر الزمان سرکار لکھے 36 شہران جنہ گھبران آلی 5 لاکھ بدماشاں جو حوصلے نال ٹرن آلی جدن زینب ماں دی قبر تے آئی ہے کھلو دی زینب جان پئی ہے قبر وہاں نالا کیا دیئے اماں باہرہ زینب اجڑ کے آگئے
حال آیا عالیہ دے سارے جو سرخ موتی ڈٹے نے کوئی پسینہ سرخ رنگ دائی پتہ نہیں کہ حال آئی جنت البقیع مزلزل آیا قبر بطول دی جواز آئیو ماں مار جائی سار کیوں زخمی ہے رو رو کے پیا دیئے میں